وأولياء أهل سنته وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا ایک مرتبہ تمامی احباب اس نیت نہ درود پاک پڑھو کہ میں پڑھنا تو میرا درود میرے آقا کریم سماعت کر دینے. جنہوں رب کریم نے زبان دیتی ہے وہ دی زبان سے طاقت ہے. ایک مرتبہ با آواز بلند ہر بندے دی آواز ہے الصلاۃ والسلام. اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار عرب و عجم والی کون و مقام تاجدار ختم نبوت رونق کشور رسالت سید الانبیاء شاہ سوار لامقام میرے اور آپ احباب دے کریم آقا جان جناب سیدنا محمد مصطفیٰ احمد مجتبہ علیہ تحیت و السلام. آپ دی بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اج دی عظیم الشان محفل میلاد مصطفیٰ وڈے اس علاقہ دی اندر انعقاد پذیر ہے جس دی صدارت سید السادات آل نبی اولاد علی گلشن سادات دی بہار پیر طریقت عالم شریعت منبع فیوض و برکات حضرت قبلہ پیر سید محسن علی شاہ صحیح بخاری دعوت برکاتم العالیہ والقدسیہ تشریف فرمانے زیارت کر رہے ہو. شاہ سوار میدان نقابت فصیح اللسان بلیغ الکلام محترم المقام جناب بھائی محمد وسیم عباس صاحب قادری دامت برکاتم العالیہ والقدسیہ دیگر احباب انجمن غلامان مصطفیٰ چک نمبر 119 دے غجور نوجوان جنہاں نے اج دی اس پروقار تقریب شہید نو سجایا. میں سارے دے نامہ تو واقف نہیں کوئی گل نہیں جنہوں میں نہیں جاندہ انہوں سیدہ زہرہ پاک دے بابا جان ضرور جان دے. یہ میرا اور آپ احباب دا عقید ہے کہ حدود دائر صدرہ حضور جانتے ہیں اور کہا ہے عرش معلا حضور جانتے ہیں اور برود حشر شفاعت کریں گے وہ چن چن کر کیونکہ ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں. بلا تخیر میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا. پبلک ساؤنڈ سسٹم ماشاءاللہ خوبصورت آسن جی سونا سیٹ اپ ہے ماشاءاللہ. دعا کرانگا اللہ کریم سیدہ کائنات دی چادر تطہیر دا تصدق بڑے کاروبار اندر برکات عطا فرمائے. گرامی قدر حضرات دو عنوان میرے ذمہ لگائے گئے نے چونکہ جڑا ماہ مبارک گزر گیا او دا ناسی ربیع الاول اور موجودہ جڑا مہینہ گزر رہے ہیں یہ ہے ربیع الثانی. ربیع کہندے نے بہار نو تے اول کہندے نے پہلی بہار تو ربیع الاول دا معنی بن گیا پہلی بہار اور ربیع الثانی یہ دوسری بہار.
اور اگر محبت دے بیڑے وچ کھلو کے ترجمہ کیتا جائے تو مانا اے بندہ ہے ربیع الاول دے اندر نبیاں دا سلطان آیا ہے، ربیع الثانی دے اندر ولیاں دا سلطان آیا ہے۔ اچھا جے بولو سبحان اللہ، یہ توڑے پینڈ رواج ہے سبحان اللہ کہندا دے کہہ لو، اچھا اچھا بولو، اچھا بولو۔ میرے نہ ڈنڈی نہیں چلنی، بالکل جیڑا تھوڑا جا ٹائم ہے 35-40 منٹ انشاءاللہ یہ دے اندر میں اجازت لے لینی ہے۔ خالق نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا کملی والیا اسا کو عالمین واسطے رحمت بنا کے ٹوریا۔ ہر سال سنی سرکار دا میلاد منان دیں، جھنڈیاں لگان دیں، لائٹنگ کر دیں، اہتمام کر دیں، علماء نو بلان دیں، صدات نو بلان دیں، مشایخ نو، بیران نو، نقباء نو، سراخانہ نو، علماء نو بلا کے سرکار دا میلاد کر دیں، جلوس نکالیا جاندے، ہر سال سرکار دا میلاد بنایا جاندے، ہر سال میلاد منان والے میلاد منان دے نے، تے اعتراض کرنے والے سرکار دے میلاد اعتراض کر دے نے، منان والے جشن منان دے نے، نا منن والے بوتھا بنان دے نے۔ ہر سال سرکار دے میلاد اعتراض کیتا جاندہ ہے کہ سرکار دا میلاد منانا کتھے لکھیا ہے، زیادہ دلیلہ نہیں دیا گا۔ رب نے فرمایا کملی والیا تینوں میں عالمین واسطے رحمت بنا کے کلیا ہے کہ جو رحمت ہوئے او تو بوتھا نہیں وٹی دا، رحمت ہوئے تے رب دا شکر ادا کری دے۔ جنہیں کیتا ہو بادو چوک کے بولے گا سبحان اللہ۔ 5-7 منٹا بعد میں تو انہوں بلا لینا ہے، میں بڑا چاجے بلانا دا، اچھا جے بولو سبحان اللہ۔ افران سینٹر بندے اچھا بولو درہ سبحان اللہ۔ رب نے فرمایا کہ تو میرا کرم ہو جائے، تے میری عطا ہو جائے، تے میری رحمت ہو جائے، تے میری مہربانی ہو جائے، میرا کرم ہو جائے، فرمایا ادو اندرہ چ نہیں بڑھ جانا، شکر ادا کرنا ہے۔ تے جدو شکر ادا کریے ادو نعرے بج رہے ہیں، ادو لائٹاں لگائیاں جاندیاں نے، ادو اہتمام کیتا جاندے، انسرام کیتا جاندے، علماء نو بلایا جاندے، نعرہ لایا جاندے۔ میں ایک توڑے کو سوال کرنا گا کہ 119 والے سوال دا جواب کیویں دا دیندے نہیں؟ کوئی گل نہیں جی، تسی تشریف رکھو، خطاب سنو۔ یہ میرے ہوئے تو میرے مقدر دل اب جان گیا، تسی تشریف رکھو، اچھا جا بولو سبحان اللہ۔ گل سنو، گل میں اعلیٰ کر رہے ہیں، بڑی خاص گل کر رہے ہیں، اچھا جا بولو سبحان اللہ۔ میلاد ہر سال منایا جاندہ ہے نا، ہر سال سرکار دا میلاد منایا جاندہ ہے۔ اعتراض کرنے والے اعتراض کر دینے، گلہ کرنے والے گلہ کر دینے، لیکن رب دا آرڈر ہے کہ جدو میلاد منائیے، جدو میلاد منائیے، جدو اللہ دا کرم ہو جائے، رحمت ہو جائے، عطا ہو جائے، مہربانی ہو جائے، تو ادو شکر ادا کری دے۔ تو یا اللہ جڑا شکر ادا کرے انہوں کی لب دا فرمائے لئن شکرتم لازیدنکم، اگر شکر ادا کرو گے تو میں اپنے رحمت دے تے فضل دے دروازے توڑے تے بند نہیں کراں گا، بلکہ پہلے نالوں بھی زیادہ عطا کر دیا گا۔ اچھا ہوں 119 والے دسو جنہوں رب پتر عطا کرے ان رونا چاہیے کہ ہسنا چاہیے؟ بولو 7.5 بندے بولے نے، وہ سارے بولو جنہوں رب پتر دے رونا چاہیے کہ ہسنا چاہیے؟ سارے بولو۔ اچھا رب پتر دے کہ ہسنا چاہیے کہ جی دے صدقے پتر لبے، جی دے صدقے ساری کائنات بنی ہے۔ فرمایا میں اگر کنت خلد مخفیاں، میں چھپے ہویا خدانہ سا سونیا جی میں تینوں نہ بناندہ تے میں تے اپنا رب ہونا بھی ظاہر نہ کردہ، میں ساری کائنات بنائی ہی تیرے دم قدم دا صدقہ ہے۔ پڑھئیے بھائی قرآن، اچھا جب بولو، اسٹیج علی بندے فرما دے سبحان اللہ۔ پروردگار عالم الارشاد فرمایا وما ارسلناک الا رحمت سرمے والیا، مکے والیا، مدینے والیا، اساتل رحمت للعالمین بڑا کے دوریا۔ فرمایا کملی والیا جتوں تک خدا دی خدائیے اتوں تک تیری بادشاہیے۔ فرمایا کملی والیا جتوں تک میرا العالمین اتوں تک تو رحمت للعالمین۔ فرمایا کملی والیا جتوں تک میرا نام رہے گا اتوں تک تیرا بھی نام رہے گا، میرا نہ رہے گا ادھر تک تیرا بھی نہ رہے گا۔ فرمایا کملی والیا جڑا بھی چاہتا ہے وہ اللہ دی رحمت ہو جائے، اللہ کا کرم ہو جائے، اللہ دی عطا ہو جائے۔
रब दे भी नेड़े हो जाएगा ते नाले तेरे भी नेड़े हो जाएगा। इस वास्ते सरकार दे गुलाम हर साल सरकार दा मिलाद मनाने ने, झंडे लगाने ने, महफिल सजाने ने, ते पढ़दे जा रहे, कहते जा रहे तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा मीला मैं क्यों ना मनावा या जिदे बाजू च ताकत है जरा अपने बाजू में झंडा बढ़ाए। जिन्हें चुकना है ना वो इंज करके बाजू चुके, जिन्हें इंज करके चुकना है अपना मुंह शरीफ भी थले कर दे। दुआ मैं कर देना जिन्हें कदम सैयदजादे चल के इस महफिल विच आए ने इन्हां दे कदमां नाल जिन्नी खाक लगी है उस खाक दा सदका जिदा बाजू इंज करके बुलंद होवे अपनी अम्मी दे नाल जाके उमरा करके आवे साला उस बाजू नु कदी फारज नहीं होवे। अजे भी मैं देख रहा मेरे वास्ते नहीं जिन्हें हुजूर वास्ते चुकना इंज करके तेरा बाजू नु झंडा बढ़ाओ, झंडा बना के पढ़ लो तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा मीला मैं क्यों ना मनावा या तेरा मीला मैं क्यों ना मनावा या रसूल अल्लाह सैयदा तैयबा ताहिरा यामिना मेरे तेरे नबी दी अम्मी जान सैयदा यामिना फरमांदियां ने जदों 11 ते 12 दी दरमियानी रात करीब आने वाली मेरा सोना मेरे गोदी विच ही आने वाला है मेरा सोना मेरे सिर पे अत्थर नजर आ गया किला अब्बास भाई वसीम अब्बास भाई सभी पाक दी वालिदा फरमांदियां ने जदों मेरा सोना मेरे सिर में अत्थर अंदर आ गया मैं बाहर जा रही अगर खूह का पानी लेन जानी अजे डोल जाके किनारे ते रखनी मैनू नीवा नहीं होना पैंदा पानी उबाले लेके आपे ही बाहर आ जाता है नाले मेरे पैरों का तवाफ कर जाए तवाफ करके कहता है मियां बिना मुबारक होवे तेरे वेले ओ आउण वाला है जेड़ा रब दा भी यार है जज दा भी यार है नाले सब दा ही दोनों हाथ सामने हिला के बाबा जब बोलो नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया मकाम मुस्तफा क्या कहने सुभान अल्लाह माशाअल्लाह। हजरात रात नबी पाक दी अम्मी जान फरमांदियां ने केड़ा केड़ा बंदा जेड़ा मेरी नबी पाक दी वालिदा दे नाम ते सुभान अल्लाह कह सकदा है उच्चा जे बोलो। नबी पाक दी अम्मी जान फरमांदियां ने मैं बाहर जानी हां ते जेड़े पत्थर ते मेरा पैर आउंदा है ना पत्थर पिघल के मोम हो जांदा है ते अजकल दा मियाणा हुजूर दे वालिदैन दे ईमान दे इस बात ते दलीला मंगदा है कहंदा कि नबी पाक दे वालिदैन दा ईमान साबित नहीं सुल्तानी दा ऐलान है कि अगर हुजूर दे वालिदैन दा ईमान साबित नहीं ते फिर किसे दे वालिदैन दा भी ईमान साबित नहीं जी ये गल बोलण वाली सी
اللہ واسطے بولو نہیں تو چادرہ لے کے سو جاؤ اچھا بولو اچھا بولو سارے بولو نبی پاک دے والدین دا ایمان ثابت نہیں کمینے آقی دے والدین دا ایمان ثابت رہنا ہے جیدہ کلمہ پڑھے تے رب تینو شان عطا کرے جیدہ کلمہ پڑھے تے رب تینو عزت عطا کرے جیدہ کلمہ پڑھے تے رب تینو جنت عطا کرے اس جنت دے مالک دی ماں دا نام ہے سیدہ آمنہ بکواس کر دے ہو دلیلہ مانگ دے ہو کہ والدین دا ایمان ثابت نہیں نبی پاک دے والدین ساری کائنات دے ماپے ایک پاسے میرے نبی پاک دے والدین دا مقام پھر بھی براؤل برا ہے وہ جو ہے ساری کائنات محمد کریم کو جانے جانا کہہ کے پکار دیئے صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم جنہوں محمد امی جان کہہ کے بلائے کیا بات ہے بھائی توڑی چوک تو صدقے جاما میں دعا دین لگا یا اللہ سیدہ زہرہ دی چٹی چادر دا صدقہ جڑا اچھی دی سبحان اللہ فرمائے اس سے سال مدینہ طیبہ دی حاضری عطا کر دے جڑا ہن دو میں بادو چوک کے بولے کسے محفل وچ عمر دا ٹکٹ عطا کر دے تے جڑا دو میں بادو چوک کے سارا دور لا کے بولے راتی آنکھ لگے تے خواب وچ کملی والا آ کے دیدار عطا کر جائے کیا بات ہے اے دیکھو اے لڑکا ہے نا بظاہر نہ کہنا ہے دماغ ٹھیک نہیں لیکن انہوں سمجھ آ رہی ہے نا میں حضور دا نہ لے رہے ہیں پھر ایدہ دماغ پر ہمیں ٹھیک نہیں پر کئی دماغ آنے انہوں نے چنگیا جرہ حضور دے ناتے بولتا دے پہ ہے نا اچھا جے بولو سبحان اللہ سیدہ آمینہ فرمودی نے میں مار جانی اگر میں کسی پتھر کو گزر نہیں پتھر پگل کے وہ مو جان دائی اگر درخت کھولو بھی گزر نہیں درخت سلامیہ کر دائی پہاڑ سلامیہ کر دے شجر سلامیہ کر دے سلامیہ کر کے کہہ دے آمینہ مبارک ہوئے نبیہ دے سلطان دی ماں بننے والی ہے نبیہ دے تاجدار دی ماں بننے والی ہے سیدہ آمینہ فرمودیاں نے میں باہر جانیاں درختہ بچھو آواز ہو دیئے پہاڑا بچھو آواز ہو دیئے پتھرہ بچھو آواز ہو دیئے آواز ہو دیئے نبی دی ماں تیرے میرے او آن والا ہے جیڑا رب دا بھی یارے جگ دا بھی یارے نالے سب دا یارے انہیں پتھرانوں بھی کلمہ بنا لینا ہے انہیں پتھرانوں بھی اپنا بنا لینا ہے جنہ دا کوئی نہیں انہوں بھی سینے نہ لا لینا ہے یتیمہ دا بھی آسرا بڑھ کے آیا ہے غریبہ دا بھی آسرا بڑھ کے آیا ہے جنہ دا کوئی نہیں انہوں سینے نہ لاڑ آیا سینے نہ لاڑ آیا ہے اسے واسطے دے کہہ رہے ہیں او پتھرہ مکلمہ پڑا جا ندائی او گونگیا مگلہ کرا جا ندائی او پتھرہ مکلمہ پڑا جا ندائی او گونگیا مگلہ کرا جا ندائی او الگو لیانو بلا جا ندائی سنے جوڑے عرشہ پہ جا جا ندائی او پتھرہ اچھا میرے حضور نے پتھرہ نو کلمہ پڑھایا ہے جنہی زبان سلامت ہے وہ درہ بادو چکے پتر سوکھا ہو کے بے کی گل ہے سوکھا ہو کے بے جنا جوانے بادو چکے ذرا این چکو ذرا بادو بھائی ماشاءاللہ کھلوتے بھائی یہ بھی محبت کرو جی این نہیں ذرا این چکو بادو میں دعا کرنا قاضی عباس دے بادو دا صدقہ جیدہ بادو لند ہوئے اس بادو میں قدی فالج رہے ہوئے پانچ تن دا صدقہ پانچ بری کہنا ہے شیر پانچ بری پڑھنا ہے میں نر مل کے تے تھلے نہیں کرنا ہے جو لہرانا ہے لہرا کے کہنا ہے او پتھرہ مکلمہ پڑا جان دائی او گونگیا مگلہ کرا جان دائی او
ते चा जानदा यारा ते 12 दी दरम्यानी रात नूर पीर दा वेला तुहाडे इलाके च की कहंदे ने लेकिन नूर पीर दा वेला मुल्तान में गया तकरीर करन ते ओ आंदे ने हुजूर पीर दा वेला भाई हुजूर पीर दा वेला नूर पीर दा वेला उच्चा बोलो नूर पीर दा वेला यानी रात जा रही है अंधेरा जा रहा है ते चानन आ रहा है तुसी बेटा निखड़ जाओ मेहरबानी थोड़ा थोड़ा साइडां ते होके बैठ जाओ उठ जाओ मेहरबानी करो सियाने बंदे बच्चों नु उठाओ ओदे साइड ते करो यार जा रही है चानन आ रहे हैं रोशनी आ रही है अंधेरा जा रहा है पता लग गया जिस रात कमली वाले आए उस दिन अंधेरे चले गए ते चानन आ गया अज भी जिन्हां दी मस्जिद चानन होवे जिन्हां दे घर विच चानन होवे जिन्हां दे विहड़े विच चानन होवे पता लगदा है इन्हां वल सोना आया है ते ऐसे लोग हैं ने किबला कादरी साहब ऐसे लोग आज भी मौजूद ने जिन्हां दी मस्जिद भी नेरा बूथे ते भी नेरा घर भी नेरा ओ नहीं मिलाद मनाते मैं क्या तुहानू की गल है आंदे ने लाइटां लाना किथे लिखिया है मैं क्या जदों चाह होवे उदों लाइटां भी लगदियां ने मिठाइयां भी वंडियां जांदियां ने ते अज मैं पता नहीं तुसी चक वाले हुण सुभान अल्लाह कहो कि ना कहो मैं तुहानू दोवां हत्थां नाल सलाम करना मैं जेड़ी गली चों गड्डी मोड़ के लियांदी है कि लाइटां लगियां सन मैं क्या इन्हां ने नबी पाक दे मिलाद ते चाह करन दा हक अदा कर छड़िया है इन्नियां लाइटां भाई क्या बात है जिन्नियां मर्चां तुसां लाइयां ने ते बड़ियां ही लगदियां ने जिन्ने जिन्ने लाइयां उच्चा बोलो जरा सुभान अल्लाह अच्छा सैयदा आमीना फरमाते हैं जिस रात हुजूर आए हर पास से नूर ही नूर है अल्लाह ने 3 झंडे लगवाए एक काबे दी छत ते लगाया एक मशरक अंदर लगाया एक मगरब अंदर लगाया लोग कहंदे ने झंडे लाना किथे लिखिया मैं क्या फतवे दी मशीन जबरील ते भी ला ना ते ओदे ते भी ला झंडे दा फतवा कि झंडा लगाना चाहिए कि नहीं लगाना चाहिए जबरील ने झंडे लगाए ने रब ने आप लगवाए ने ते सुन्नी भी झंडे लगा रहे ने हुजूर दा मिलाद मना रहे ने 11 से 12 दी दरमियानी रात नूर पीर दा वेला जदों रात जा रही है रात जा रही है ते चानन आ रही है सैयदा आमीना फरमाउंदियां ने रात जा रही है ते चानन आ रही है सैयदा तैयबा ताहिरा आबिदा रखिया हजरत सैयदा आमीना फरमाउंदियां ने रात जा रही है ते चानन आ रही है सैयदा आमीना फरमाउंदियां ने मशरक अंदर भी नूर है शमाल अंदर भी नूर है जुनूब अंदर भी नूर है चारों पासे नूर ही नूर है सैयदा आमीना आप फरमादियां ने जिस रात कमली वाला आया सारा जहान मेरे नबी दा मिलाद मनाई जा रहा मेरे नबी दा मिलाद मनाई जा रही है सैयदा आमीना फरमादियां ने कोई मनु जनाबे वाला औरतां वाला आरज़ा नहीं कोई परेशानी दे असार नहीं कोई औरतां वाला आरज़ा नहीं सैयदा आमीना फरमादियां ने मेरा सोना आया मैं अपने घर बैठी मैनू शाम दे बसरा दे महल नजर आ रहे ने आवाज़ां आ रही ने अज दुनिया की ओ आया है जिन्ने गरीबां दियां धीआं नूं भी इज्जतां दियां चादरां दे देणियां शाना दे देनिया ने इज्जत दिया चादरा दे देनिया ने उधर सैयदा हलीमा सादिया खरामा खरामा चलदिया चलदिया मक्का पाक वाली आ रही ने मक्का पाक वाली आ रही ने खाना काबा बैतुल्लाह दे खोल आ गईया सैयदा हलीमा फरमादिया ने एक चिट्टी जी दाढ़ी वाला बाबा जेड़ा काबे दे चक्कर लगा रही है फिर मैं बाबे दे नाल बाबा चक्कर लगा रही है मैं बाबे नु भी नियत दीदार करनी ये बाबा कोई आम बाबा नहीं मेरे नबी दे दादा जान जनाबे अब्दुल मुत्तलिब ने काबे दे चक्कर लगा रहे अम्मा हलीमा कह रही ने मैं बाबे दे नेड़े जानी जाके कहनी बाबा बाबा इथे अब्दुल्ला दा घर केड़ा है अब्दुल्ला दा बेड़ा केड़ा है बाबा पूछदा है कि तू की करना है अर्ज कर दिया ने बाबा अब्दुल्ला दे वेड़े ओ आया है
تے سارے یتیمانوں سینے نال لا لینا عبداللہ دے میرے وہ آیا ہے جنہیں سارے یتیمانوں سینے دے نال لگا لینا ہے سیدہ اماں حلیمہ فرمانیاں نے بابا اگے اگے ٹر دیا میں مگر مگر جا رہی ہوں پہلے گلی آئی پھر محلہ آیا پھر وہ دروازہ آیا جس دروازے تو کبھی کوئی خالی واپس ہی نہیں آیا اماں حلیمہ فرمانیاں نے جدو میں پہنچی سرکار دا دروازہ بند دے میرے کنا وچ آواز آندی جنی دیر یہ دروازہ بند دی اونی دیر میرے مقدرہ والا دروازہ بھی بند دے جدو یہ بوا کھلے گا ادھروں یہ کھل جائے گا ادھروں تیرے بھاگا والا دروازہ بھی کھل جائے گا کھل جائے گا اے میرے بل دیکھنا قبلہ قادری بھائی این کر کے سرکار دا جھولا ہے اللہ سونے جڑا ہون بولے او دے مقدر دا جھولا بھی جھول جائے جڑا زور لا کے بولے او دے مقدر والا جھولا جھول جائے اماں کہنی نے میں سرکار دے جھولے دے نیڑے گئی تے سرکار دا جھولا جھول رہی ہے مگر جھولان والا نظر نہیں آ رہا تے میں پریشان کہ جھولا تے جھول رہے ہیں جھولان والا نظر نہیں آ رہا پتہ نہیں کہو ایک ماجرا کی ہے اماں کہنی نے میرے اندروں آواز آئی نیڑے جا تے جا کے تیرا چہرہ تے ویکھ آپ فرماندے نے میں سرکار دے چہرے تو کپڑا ہٹایا میں ویندی رہ گئی میری اکھ نے ایڈا سونا کدی ویکھیا ہی نہیں پڑھیے قرآن بھائی اچھا جا بولو اچھا بولو پروردگار عالم نے ارشاد فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَاللَّيْلِ إِذَا يَغْشَىٰ سرکار نو اپنے سینے دے نال لگایا تے این کر کے سینے نال لایا نا حضرت ظہوری قصوری رحمت اللہ تعالی علیہ آپ دے قلم نو وجد آیا کیا خوب ترجمانی کر دیں کیا خوب ترجمانی کر دیں علی آئی میں بھی لنگر دے فٹافٹ دے پتر ادھر آ بھائی آ میرے کو مل آیا خوش رہو اچھا جا بولو تو جو ہے این کر کے اممہ نے حضور نو سینے نہ لگایا آج کل دی ماں پتر نو سینے نہ لاوے تھی آنکھیں ٹھنڈ پہ گئی ہے کوئی حلیمہ نو پوچھے جنہیں دو جگ دا سکون چکی اپنے سینے نہ لے آئے ایج سینے نہ لایا حضرت ظہوری قصوری دا قلم وجد اندر آیا کہ آپ تک کی فرما دے رہے ایج سینے نہ لایا تو سینے نہ لا کے کہنی ہے میں تو میرا چین تقرار سونیا تو میرا چین تقرار سونیا تیرے نال وسدی بہار وسدی بہار سونیا بس ذرو ساڑھے دلا دیا جانیا کہ دیا ظہوری دیا اکھیاں نمانیاں بس بس تیرا سونا دربار سونیا بسے سونا دربار سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا بسے تیرا سونا دربار سونیا بسے تیرا سونا دربار
چونکہ دو عنوان میلاد میں عرض کیتا ہے یہ میں کردہ رہا تھے بڑا لمبا عرصہ درکار ہے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے ان کے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا میں چونکہ نانے دی بھی گل کرنی ہے تے نواسے دی بھی کرنی ہے اچھا بولو چونکہ میں تاریخ فکر حسین پاکستان تے ایک ادنا جیا خادمہ انہوں لے کے چل رہے ہیں لوگ تبانی کہنے ہیں لیکن میں خادمہ تے فکر حسین لے کے چل رہے ہیں دور ناسبیت دا خارجیت دا رافضیت دا سارے کیڑے اہل سنت نو پہ گئے تو جو ہے میرے والے تسی سنی کدی بول دے ہو تے سانو کدی انج بولنا نہ پوے انہاں دے خطیب تے ذاکر او ممبر تے چڑھ کے جھوٹ بول دے تے انہاں دے بندے باواں چک چک کے داد دیندے نے جھوٹ بول دے اے او ممبر جتھے رب دا قرآن پڑھیا جانا یہ مصطفیٰ کریم دا فرمان پڑھیا جانا بادو چک کے بولو ذرا سبحان اللہ میں گل اینڈ تے سیدہ کائنات دی بھی کرنی ہے تے اجازت لے لینی ہے ایتھے چونکہ میں فضائل اور میلاد پڑھ دیتے ہیں ہن میں عقائد دی ایک دو بات کر کے اجازت لے لینی ہے حضرات سرکار جس رات تشریف لے کے آئے سیدہ آمینہ دے پتر بڑھ کے اور جناب عبداللہ دے نور نظر بڑھ کے جیڑا کمینہ کبے کہ سنی میلاد بنا کے شرک کر دینے سدھا جا جٹکا جا پیغام اعلان اسی میلاد بنا کے شرک نہیں کر دے شرک دے بوے بند کرنے ہیں کیویں اعلی حضرت امام اہل سنت کشتہ عشق رسالت امام مولانا الشاہ احمد رضا خان تاجدار بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ پتہ کی فرمان دیں آپ فرمان دیں اسی میلاد بنا کے نا تے شرک دے بوے تے کھڑکیاں بند کرنے ہیں کیوں اسی میلاد بنا کے دسنے ہیں جڑا 11 تے 12 دی رات نو آیا ہے وہ خدا نہیں پر خدا تو جدا بھی نہیں کیویں شرک ہو گیا آجے تک سمجھ نہیں ہے میانے علی کہ جناب شرک ہو گیا تینوں شرک دی ڈیفینیشن دے نہیں پتا اسی کدو رب نہ ملانے ہیں پہ اہل سنت دے نزدیک جڑا سرکار نو رب کہے او دا ایمان اسلامت نہیں رہندا ساڈا نبی خدا نہیں پر خدا تو جدا بھی نہیں تیری عقل چ پھیر ہے اور جو ہے میرے بات اچھا جب بولو ایتھے کئی عقیدے دی بات کرنا چاہنا سیدہ آمنہ میرے تیرے نبی دی امی جان انہاں دے ایمان تے لوگ سوال کر دے والدین مصطفیٰ دے ایمان تے سوال کر دے جھٹکا جا جواب دینے لگا اگر میرا تیرا پتر قرآن حفظ کرے کہ او دی شان ہے 7 پیڑیاں بخشوائے گا پتہ نہیں تسی بولو کہ نہ بولو اوے میرا تیرا پتر قرآن حفظ کرے تے 7 پیڑیاں بخشوائے جنہ دا پتر صاحب قرآن ہوئے جنہ دے پتر تے قرآن نازل ہویا ہوئے کتنا اونچا شان ہوے گا انہاں دے والدین دا اوے تیرا پتر قرآن حفظ کرے تے تیرے پیر زمین تے نہیں لگ دے تو انے میرے نال دا کیڑا ہے میرا پتر حافظ قرآن ہے تیرا پتر حافظ قرآن بنے تے تینوں شان لب جائے جنہ دے پتر تے قرآن نازل ہوئے تے قیامت نو پتہ لگنا ہے نا سیدہ آمینہ دا کتنا اونچا شان ہے